السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں دے مترو، ٹھیک ٹھاک او؟ میں امید کرنا کہ تسیں اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا بندہ ناچیز اشفاق احمد اور تسیں دیکھ رہے او پنجابی آفیشل ٹی وی۔ اج دی ویڈیو کرنے آں آغاز۔ ویڈیو شروع کرن توں پہلے اک ریکویسٹ ہوندی اے کہ میرے یوٹیوب چینل پنجابی آفیشل ٹی وی نوں سبسکرائب اور فیس بک پیج اشفاق احمد نوں ضرور فالو کر لیو، تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن بآسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ جناب، اج دی اک بہت امپورٹنٹ اور مزیدار سٹوری تہانوں جناب سنانا پسند کرنے آں۔ کوئی نا چنگے بندے اج وی دنیا تے قائم نیں۔ منڈے سن اک دو تن بھرا پنڈ چ، تے اوہناں دے ماڑے حالات آ گئے تے اوہناں نے سوچیا کہ 3-4 کلے اسیں اپنی پیلی ویچ دینے آں۔ اوہناں نے پنڈ اپنی برادری نوں، پنچایت نوں کہیا کہ اسیں پیلی 3-4 کلے ویچنی اے۔ اوہناں نے پنڈ چ اک چودھری سی، اوہنوں جناب جو اوس وقت the rate سی 10-12 لکھ روپے کلے دا، اوہناں نے جناب اوہ پیلی اوہنوں سیل کر دتی، ویچ دتی۔ تے اوہ باہر چلے گئے۔ باہر جا کے اوہناں دے 10-12 سال باہر رہے، حالات اوہناں ٹھیک ہو گئے، واہ پیسہ پوسا چوکھا اوہناں دے کول آ گیا۔ پاکستان واپس آئے، آن کے تے فیر اوہناں اپنی برادری اکٹھی کیتی۔ اوہناں نے کہیا جی اسیں تہاڈے نال گل کرنا چاہنے آں برادری والیاں نال۔ وچوں اوہناں نے برادری والیاں نے کہیا جی کرو گل، کی گل تسیں کرنی اے؟ وڈا بھرا بول کے اوہدا آہندا، یار اسیں چاہنے آں کہ جیہڑی اسیں پیلی ویچی دی اے نا، اوہ اسیں اپنی وراثت پیلی اسیں واپس لینا چاہنے آں اسیں۔ اوچوں کسے بندے نے، پنڈ والے نے آکھیا، یار اوہ پیلی کیویں اوہ چودھری واپس دے گا؟ تسیں اوہنوں جو ریٹ ہے سی اوہ دے چھڈی دی اے، تے اوہ پیلی کدوں، کس طرح واپس دے گا؟ اوہنے کہیا، یار چلو تہاڈے کہن تے ترلا منت کر لینے آں، چلنے آں چودھری دے کول، جے تے اوہ پیلی واپس کر چھڈے تے اوہدی مہربانی۔ اوہ جناب پنڈ پنچایت دے کوئی موٹے موٹے پنج چار بندے، 10 بندے جناب اکٹھے ہوئے، چودھری دے ڈیرے تے ٹر گئے۔ چودھری صاحب نال جا کے گل کیتی جی، منڈے اپنی وراثت واپس لینا چاہ رہے نیں، ضد کر کے نیں آئے نیں تے کہندے نیں اسیں اپنی پیو دادی والی وراثت واپس لینی اے، تے مہربانی اے تسیں وراثت ایہدی واپس، پیلی واپس دے دیو۔ اوہ چودھری نے آکھیا، یار گل تہاڈی ٹھیک اے، لیکن ایہہ کہ میرے ہور وی پنج چار بھرا نیں تے میں اوہناں نال صلاح مشورہ کر کے، گل بات کر کے 2-3 دناں نوں تہانوں میں جو وی گل بات ہوئی میں دساں گا تہانوں۔ چلو خیر، اوہ پنڈ دے لوکی آ گئے برادری دے واپس۔ اوہناں 2-3 دناں بعد فیر اوہ منڈیاں نے پنچایت اکٹھی کیتی تے اوہنے کہیا، یار تہانوں گل ایہہ کہی سی، کی ایہدا حل نکلیا؟ اوہ جناب اوہنے کہیا جی فیر چودھری کول چلنے آں۔ چودھری کول فیر 2-3 دناں بعد گئے، ہور وی چودھری کول پنچایت لگی سی، بندے بیٹھے سن۔ اوہناں نے چودھری نوں اٹھایا تے سائیڈ تے لے گئے کمرے چ۔ جا کے تے چودھری صاحب نوں کہندے نیں، چودھری صاحب، تہاڈے اگے عرضی پائی سی تے اوہدا کی کوئی حل نکلیا، کی کوئی نچوڑ کڈھیا اوہدا؟ اوہناں آکھیا، ٹھیک اے، میں اج تے اتوار اے تے سویرے انشاءاللہ عدالت جا کے تے پیلی میں تہاڈے ناں کروا دینا۔ وڈا بھرا آہندا، چودھری صاحب، پیلی تسیں سانوں کس طرح واپس دیو گے، کیہڑے ریٹ تے واپس دیو گے؟ چودھری صاحب نے آکھیا کہ پیلی جیہڑے ریٹ تے میں تہاڈے کولوں لئی سی نا، میں اوسے ریٹ تے تہانوں واپس دیاں گا۔ اوہ برادری والیاں نے، پنڈ دے بندیاں آکھیا کہ چودھری صاحب، ایہہ تہاڈا حق اے، جو ریٹ دی اج the rate اے، تسیں اوس ریٹ نال پیلی واپس دیو۔ منڈے دین واسطے تیار نیں اج the rate پیلی دا، جو موجودہ ریٹ اے، تے تسیں اوس ریٹ تے پیلی واپس دیو۔ چودھری نے اک بڑی خوبصورت گل کیتی۔ اوہنے آکھیا جے اودوں اوہناں دے حالات ماڑے سن، اوہناں دے دن مندے سن، تے جے اوہناں نے میرے کوئی 10 سال پیسے استعمال کیتے نیں، اوہناں دی میں پیلی استعمال نہیں کیتی، اوہناں دی پیلی میں 10 سال نہیں واہی، اوہ جو دانا پھکا میں کمایا الحمدللہ، اوہ نہیں میں استعمال کیتا۔ جے اوہناں نے میرے پیسے استعمال کر لئے تے میں وی اوہناں دی پیلی استعمال تے کیتی اے نا، تے کوئی ایسی گل نہیں، میں پیلی اوسے ریٹ تے اوہناں دے ناں لواواں گا۔ اوہ جناب گئے عدالت چ، اوتھے جا کے تے اوہ پیلی، وڈے بندے کماں نال ای وڈے بندے ہوندے نیں، گلاں نال نہیں یا قد نال وڈے بندے نہیں ہوندے۔ بندے وڈے جیہڑے نیں اوہ گلاں توں نال کماں توں کہ پہچانے جاندے نیں۔ اوہ جناب گئے عدالت چ، اوتھے جا کے تے پیلی شیلی اوہناں دے منڈیاں دے ناں کروا دتی تے آ گئے واپس۔ تے جیہڑے بندے رب دی رضا واسطے کوئی چنگے کم کردے نیں نا، تے اوہ اللہ پاک دی ذات اوہناں دے رزق وچ ہور مزید اضافہ کردی اے۔ ٹھیک، اللہ پاک دی ذات ہور ای اوہناں تے کنا کو اوس چودھری تے راضی ہوئے گی کہ اوہناں نے اوسے ریٹ دے نال اوہناں نے پیلی اوہدی واپس کر چھڈی منڈیاں دی۔ حالانکہ اوہ ودھ ریٹ بھرن واسطے وی تیار ہن، جو موجودہ ریٹ سی اوس ریٹ دے نال چودھری پیسے دین واسطے تیار ہن۔ تے لیکن ایتھوں کے وڈے بندے ایتھوں کے پہچانے جاندے نیں کہ جیہڑے اللہ پاک دی رضا واسطے کسے دا بھلا سوچدے نیں، تے اوہی چودھری ہوندے نیں، اوہی وڈے بندے ہوندے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے سانوں وی چاہیدا اسیں اللہ پاک دی رضا واسطے اچھے کم کریے تاکہ جیہڑے ساڈے وڈے عہدیدار لوک جیہڑے نیں، اوہناں دے تھلے والے جیہڑے نیں، اوہ اوہناں توں مطلب مطمئن ہون اور اوہ رضامند ہون۔ ٹھیک اے، اگر ویڈیو اچھی لگی اے تے کمنٹ سیکشن چ اپنی رائے دا ضرور اظہار کرنا۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد توں اجازت۔ اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔